ایماندار نال محبت رکھن والا بندہ ایو جے بندے نو اللہ کریم دل قیامت اکٹھا کر دینا ہے. مینوں اللہ نال امید ہے, مینوں اپنے باپ نال خونی محبت بھی ہے, دینی نسبت دی وجہ تو محبت بھی ہے. میرا دل ہے کہ احمد سعید نے قرآن و سنت دی تبیین دا حق ادا کر دیتا ہے, مشن قرآن دا کھول کھول کے بیان کیتا ہے. اس وجہ تو کلیم اللہ نو دے نال محبت ہے تے نبی دے فرمان دے مطابق انشاءاللہ مینوں اللہ نال امید ہے احمد سعید تے کلیم اللہ بھی کٹھے جنت وچ داخل ہوئے. اللہ الرحمن الرحیم. من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وَكَفَى بِاللَّهِ عَلِيمًا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. گزشتہ آیات مقدسات دے اندر اللہ کریم نے مسلمان مومن موحد لوگاں نو ترغیب فرمائی کہ جو آدمی مسلمان ہوندا ہے اس دے اندر منافقت والی لعنت نہیں ہوندی، بلکہ اپنی زندگی دی حرکات و سکنات دے اندر سیرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو پسند کریندا ہے. منافقین دے بارے اللہ کریم نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ فَعَلُوا مَا يُوعَظُونَ بِهِ لَكَانَ خَيْرًا لَهُمْ. اگر منافق آدمی اپنے نفاق اور منافقت نو چھوڑ کے اس تے عمل کرے جس دی یوعظون میرے پیغمبر نے نصیحت فرمائی ہے، اگر اس تے عمل کردہ ہے تو لکان خیر لہم، تو اس آدمی واسطے دنیا اور آخرت دے اندر اس تو بڑا سرمایہ اور کوئی نہیں ہے. وَأَشَدَّ تَثْبِيتًا، سیرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو سمجھ کے عمل کرنے والا مسلمان آدمی کدی بھی نفاق والی مرض دے اندر مبتلا نہیں ہو سکتا. اس بات دی گارنٹی خود اللہ دے قرآن نے بیان فرما دیتی. اشد بہت سخت ترین، تثبیتاً
سیرت مصطفیت ثابت قدم رہن والا وہ مسلمان ہوندا ہے۔ تو قرآن مقدس نے یہ ظاہر فرمایا کہ امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دا کلمہ پڑھن دے بعد قرآن مقدس نال محبت رکھن دے باوجود پھر بھی اگر کلمہ گو مسلمان سنت نبویہ نال مخالفت کردا ہے تو ایسا دعوے دار آدمی اپنے دعوے دے اندر سچا نہیں بلکہ اس دے دل دے اندر نفاق والی مرض ضرور موجود ہے، کیونکہ سچے مسلمان آدمی دی صفت اللہ دے قرآن نے بیان فرمائی اشد تثبیتاً، او میرے پیغمبر دی سیرت اور شریعت نال بغاوت نہیں کر سکدا، مخالفت اور عداوت نہیں کر سکدا، اور جو میرے محبوب محمد معصوم دی سیرت اور سنت تے مخلص ہو کے عمل کردا ہے اس مسلمان آدمی دے متعلق اللہ نے یہ بشارت دیتی کہ جس آدمی نے ثابت قدمی نال میرے پیغمبر دی شریعت دے مطابق زندگی بسر کیتی ہے اذل آتیناہم من لدنا اجرا عظیما، اس دے عمل دا بدلہ تو اسا ضرور دینا ہی دینا ہے، مگر اجرا عظیما نال نال اس نو جنت دے اندر میں اللہ کریم عظمت والا ٹھکانہ نصیب فرما دے سا۔ اور ایسے آدمی واسطے وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا، دن بدن مسلمان آدمی دے ایمان دے اندر ترقی نازل فرمائندے ہویا اس واسطے صراط مستقیم آسان فرما دینا۔ ایک گزشتہ آیات دے اندر اللہ کریم نے اوصاف مومن اور اپنی طرفوں بشارت دا بھی ذکر فرمایا۔ اس آیت مقدسہ دے اندر اللہ کریم نے مختصر پچھلے مضمون نو مقصود نو بیان کردیا ہویا فرمایا من یطع اللہ والرسول، جس نے اللہ اور اس دے رسول دی اطاعت خوش ہو کے کرنا شروع کر دیتی۔ جتھے بھی قرآن مقدس دے اندر لفظ اطاعت استعمال ہویا ہے اتھے اطاعت دا معنی ہوندا ہے خوش ہو کے فرما برداری کرنا۔ ایک ہوندا ہے حکومت دا ڈنڈا ہوندا ہے، کھلا ہوندا ہے، وہ مجبور کر کے جائز ناجائز حکم صادر کر دیونا، اگلا بندہ مجبور ہو کے ادھتے عمل پیرا ہو جاتا ہے، بادلے نخواستہ ڈر ہوندا ہے بے اگر میں یہ نہ مننا تو میرے سر تے کھلا کھلوتا ہے۔ اس واسطے اللہ نے لفظ اطاعت قرآن مقدس دے اندر اس وجہ تو ظاہر فرمایا ہے کہ میرے محمد کریم دی اطاعت واسطے تانوں مجبور کسے نہیں کرنا۔ میرے نبی دی شخصیت اور میرے نبی دی شریعت ہی ایسی ہے جیڑا ہی اس تے چل سی او دلو بجانو ہو کے خوش ہو کے چل سی، کیونکہ اللہ نے فرمایا لا اکراہ فی الدین، میرے دین دے اندر شریعت دے اندر جبر و اکراہ نہیں ہے، سختی نہیں ہے۔ سختی دین اور شریعت اتھے کر دی ہے جتھے دین دے مٹاون دی کوشش کیتی جائے۔ میرے سونے پیغمبر نے اپنے کلمہ اسلام نو مناون وچ سختی نہیں فرمائی۔ میرے پیغمبر نے
جتھے دین نو خطرہ ہویا ہے، دین نو مٹاون والے لوگوں نے کوشش کیتی ہے، اتھے سونے پیغمبر نے پھر جہاد دا اعلان فرمایا ہے۔ جڑے عام طور تے لوگ دین اسلام دا نقشہ مختلف ظاہر کر دے، جی نہیں جی جتھے کوئی پیا کردہ رہے کسے تے سختی نہیں کرنی چاہیے، بالکل دین دے اندر کوئی سختی نہیں ہے، مگر جتھے دین نو مٹاون تے محنت کیتی ویندی ہے اتھے محمد دی سیرت چپ نہیں راندی، اتھے پھر جیویں پیغمبر نو اللہ نے دین دی تبلیغ دا منصب سکھایا ہے، اتھائی اسے شریعت دا تحفظ کرنا بھی سکھایا ہے کہ اگر ساڑے دین اسلام دی دیوار کوئی گراونا چاہتا ہے تو اس دین اسلام دی حفاظت کس طرح کرنی ہے، وہ طریقہ پیغمبر دی شریعت نے جہاد دسے ہے۔ تو مقصد یہ ہے اللہ دے پیغمبر دی سیرت اور شریعت دی اطاعت خوش ہو کے کرنا، یہ صفت مومن ہے۔ اسے واسطے گزشتہ تو پیوستہ جمعے دے اندر میں اسے چیز تے تھوڑا جہا ذکر کیتا ہے۔ اللہ نے فرمایا ہا، قسم اٹھا کے فرمایا، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، کہ مینوں رب ہون دی قسم ہے جب تک کوئی بندہ میرے پیغمبر نو فیصل تسلیم نہ کر لے اس وقت تک وہ مومن ہو سکتا ہی نہیں۔ اور پھر سوڑے پیغمبر دے فیصلے نو منن دیاں قرآن نے 3 شرطاں بیان فرمایا ہن۔ پہلی شرط یہ ہے کہ لا یجدو فی انفسہم حرجا، میرے پیغمبر دے ہر فیصلے نو خوش ہو کے مننے، اس دے دل دے اندر کڑھن تے جلن نہ ہوئے، ذرہ برابر بھی اس دے دل دے اندر کسے قسم دا سکم نہ پیدا ہوئے۔ دوسری شرط ہے وَيُسَلِّمُوا، دل بھی اقرار کرے تے اس اقرار نو زبان نال بھی اظہار کرے۔ تیسری شرط ہے تسلیماً، جدا خوش بھی ہوئے ہے، دل بھی منے ہے، زبان نال اقرار بھی کردہ ہے تو خالی اقرار تے نہ کھلوے، تسلیماً اس تے عمل کر کے بھی کھاوے۔ اس واسطے اللہ نے فرمایا ہے من یطع اللہ والرسول، جس نے اللہ اور اس دے رسول دی اطاعت خوش ہو کے کیتی ہے تو یہ ہو جائے لوگاں نو اللہ کریم اجر عظیم تو دیڑا ہی ہے، مگر اللہ فرماتا ہے میں رب خود خوش ہو کے اپنی طرفوں بھی ایک انعام دا ذکر فرما رہا۔ پچھلی آیت دے اندر آ گیا ہے نا وَلَهَدَيْنَاهُمْ أَجْرًا عَظِيمًا، کہ اسا اس نو اجر عظیم نصیب فرمائی سا ہے، جنت دا داخلہ بھی ہونا ہے، نال اس نو جنت دا ٹھکانہ بھی بہت بڑی عظمت والا۔ اتھے اس آیت مقدسہ دے اندر بھی اللہ کریم نے اپنے ایک انعام دا ذکر فرمایا کہ ای ہو جائے مومن آدمی نو انعم اللہ علیہم من النبیین، اساں جنت دے اندر ٹھکانہ ایسا دسا ہے جتھے اس نو نبیاں دی دیدار تے زیارت بھی نصیب ہوندی رہ جاوے۔ ایک گل نو سمجھو، صرف اکیلے دیدار محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا ذکر نہیں، جمع دا صیغہ ہے نبیین، ایک نبی دا ذکر نہیں ہے بلکہ نبیین جمع دا صیغہ ہے۔ مطلب یہ ہے کہ جیڑا میرے محمد کریم دی سیرت تے سنت تے شریعت تے خوش ہو کے عمل کردا ہے
اس نو جنت دے اندر ٹھکانا ایسی جگہ تے دتا وے سی جتھے 1.25 لاکھ پیغمبراں دا اللہ دیدار بھی نصیب فرما دے سی۔ البتہ اے ہے نبیاں دا سہرا اور سردار تو سرتاج محمد الرسول اللہ ہونا ہے۔ اللہ کریم نے اے اپنی طرفوں انعام دا ذکر فرمایا ہے۔ دوسرا درجہ ہے والصدیقین، صدیقین لوگاں دی بھی ای ہو جائے محمد پاک دے سچے امتی نو اللہ سنگت تے صحبت نصیب فرما دے سی۔ والشہداء، شہداء کرام دا بھی دیدار ہو سی۔ والصالحین، نیک صالح لوگاں دے نال بھی اس دی سنگت ہو سی۔ حسن اولئک رفیقا، جنہاں لوگاں نو انہاں لوگاں دی سنگت تے صحبت تے رفاقت نصیب ہو جائے، میں رب دے دربار دے اندر اس تو ود کے سونی تے سنگت تے صحبت ہور کوئی نہیں ہے۔ تو چونکہ اللہ کریم نے 4 درجے ذکر فرمائے، پہلا درجہ نبوت دا، دوسرا درجہ صدیقیت دا، تیسرا درجہ شہادت دا، چوتھا درجہ صالحین دا۔ اے اوے صالحین ہن جڑے التحیات وچ بیٹھ کے پڑھدے ہیں السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اے او صالحین ہن جنہ صالحین تے سونے پیغمبر نے ہر نماز دے آخری تحیے دے اندر انہاں دے تے سلام کرنے دا حکم فرمایا ہے۔ تے اس وقت آرڈر ملیا ہے جدہ سونا محمد کریم معراج تے تشریف لے گئے تو اللہ دے پیغمبر نے فرمایا ہا التحیات للہ والصلوات والطیبات، اے اللہ میں تیرے واسطے اپنی ساری زندگی دے 3 تحفے کٹھے کر کے لے آیا۔ پہلا ہے التحیات، میری زبان چوں جدہ بھی کلمہ نکلدا ہے تو صرف تے ان ڈٹھے رب دی تعریف دے اندر ہی نکلدا ہے، یعنی میری زبان دی ہر حرکت ہے تو کہیں دے واسطے ہے، اللہ واسطے۔ والصلوات، میرے بدن دی حرکت چاہے نماز دی شکل دے اندر ہے، نوافل دی شکل دے اندر ہے، فرائض تے سنن تے وجوب دے اندر، انہاں دی شکل دے اندر ہے، جیسا حرکت دے اندر جیڑے حال چوی میں محمد دے وجود چو حرکت نکل دیئے تو للہ کہیں دے واسطے نکل دیئے، ایک اللہ واسطے۔ والطیبات، تے میرا مال ہے جتنا تو مینوں دیتا ہے، چاہے تھوڑا دیتا ہی زیادہ دیتا ہی کداں ڈھیر دیتا ہی یا تھوڑا دیتا ہی، تو اللہ والطیبات، مینوں تیرے رب ہون دی قسم ہے میں ایک کھجور دا دانا بھی تیتھوں علاوہ کہے اور تے تقسیم نہیں کیتا۔ یہ 3 تحفیاں دا جدا اللہ دے پیغمبر نے ذکر فرمایا تو اگو اللہ کریم نے پھر جوابہ نے فرمایا السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ پیغمبر نے بھی 3 تحفے دیتے، اگو اللہ کریم نے بھی اپنے پیغمبر دے کتنے تحفے نازل فرمائے؟ 3 فرمائے۔ اور اللہ دے پیغمبر نے فرمایا اللہ یہ تو ہو گیا عدلے دا بدلہ، جتنے میں دیتے نے اتنے تو دیتے ہیں، یہ تو چلو ویڑ جھڑ ساڑھے نال ہو گئی، مگر جنہ لوگاں نے میں محمد کریم پیچھے اپنی جاناں قربان کر دیتیاں، جنہ نے میں محمد الرسول اللہ دی سنگت تے صحبت تے معیت دی خاطر اپنے وسدے باغ اجاڑ دیتے، اللہ تے آون والے حالات دا تو علم رکھ دے، کچھ او بھی میں محمد دی امت دے افراد حسن جنہ مینوں ڈٹھا نہیں مگر بن دیکھے میں محمد نال اتنا پیار و محبت رکھ سن، او تا محروم رہ گئے، رحمتیں مینوں مل گئیاں، برکتیں مینوں مل گئیاں، سلامتی مینوں مل گئیاں، تے میری امت دے کھاتے کیا ہویا؟ اگو اللہ نے فرمایا میرا محمد تو جو منگدا وہی سے میں اللہ عنایت فرما دے سا۔ تو اگو اللہ دے پیغمبر نے فرمایا ٹھیک ہے اللہ
جڑیاں سلامتیاں تے رحمتاں تے برکتاں تو میرے اُتے کیتیاں نا، السلام علینا، او ساڈے اُتے بھی ہوون وعلی عباد اللہ الصالحین، تے دن قیامت تک میں محمد کریم دے نقش قدم تے چلن والیاں تے بھی اوہے سلامتیاں تے رحمتاں برکتاں نازل ہوئن جڑیاں تویں میں محمد تے نازل فرمائی۔ معلوم ہویا صالحین او لوگ ہیں جنہاں نو اللہ بھی پسند فرمائندہ ہے تے محمد الرسول اللہ بھی پسند فرمائندہ ہے۔ سمجھ آئی؟ ہن تھوڑا جہا ایدی میں تقسیم قرآن پاک دی آیات نال ظاہر کر دیواں۔ اساں لوگاں دے اندر بھی مزاج مختلف ہوندا ہے۔ مثال نال میں ہن گل سمجھائیندا پیا، متا کداں غلط نہ محسوس کریا۔ مثلاً حضرت علامہ احمد سعید خان رحمۃ اللہ علیہ انہاں دے نال جڑے تعلق تے محبت رکھن والے لوگ ہن، وابستگی رکھدے ہن، کچھ لوگ زیادہ قربت رکھن والے ہن تے کچھ تھوڑے جہی بودھ رکھن والے، دور دور رہن والے ہن مگر دین نال تو محبت رکھن والے لوگ ہن۔ جڑے قریب لوگ ہن، جڑے بالکل قریب رہن والے ہن، انہاں نوں چونکہ محبت ہائی علامہ صاحب نال تو دین دی نسبت دی وجہ تو آئی، انہاں دی ذات نال محبت نہیں ہے، دین دی نسبت دی وجہ تو ہے۔ اگر اللہ کریم نے انہاں نوں استقامت فی الدین نصیب فرمائے، خاتمہ بالایمان نصیب فرمائے تو انہاں دا ایک الگ مقام ہے، مگر اے نہیں ہے کہ جڑے قریب ہن دور دور رہن والے جے کدی علامہ صاحب دے نیڑے لگے نا تے او آکھنا پرا ہٹ تو کدے آ وڑیا، اے تا علامہ صرف ساڈا ہی ہے۔ اے اگر کرے نا تو یقیناً انہاں دے اندر او دین والی محبت رانی۔ بولو ایک نمبر۔ دوے نمبر تے علامہ صاحب نے جو قرآن و سنت دا نظریہ اور عقیدہ اور مشن جو ظاہر بیان فرمایا، اس دے بعد کوئی عالم، کوئی مبلغ بے عین ہی اوہ مشن بیان کریندا ہے جو مشن احمد سعید نے بیان کیتا، بے عین ہی او بھی اوہ قرآن و سنت دا مشن، مگر احمد سعید تو نہیں ہے نا، احمد سعید نہیں ہو سکتا، وہ تو وہ ہی جڑا ٹر گیا۔ ہن جڑے نال نال ودے ہن انہاں نوں چاہیدا اے ہے کہ بھاویں احمد سعید نہیں ہے، گل تے مشن تو وہی چلدا پیا۔ انہاں نوں چاہیدا ہے کہ انہاں نوں ذات نوں نہیں ویکھنا چاہیدا، اس مشن دے نال چلنا چاہیدا۔ انجے بولو۔ تے جنہ آکھ نہیں یار جیڑی چس او آئی نا او ہن رہی کائی نہیں، اس وقت سانو گوشہ نشین ہو کے بانا چاہیدا ہے، سانو ادے آدھے ہن دین دے کام کرن دی ضرورت کوئی نہیں۔ گل تو وقت او آئی نا جیڑی علامہ والی آئی، علامہ ورگا تا جمنا کوئی نہیں، اے تا گل اس دی واقع ٹھیک ہے، اس ورگا تا جمنا کوئی نہیں، مگر گل اے ہے کہ مشن جڑا قرآن و سنت والا ہے او تا انج جاری ہے کہ نہیں ہے جی۔ اور جیڑا آکھے جو علامہ صاحب والی گل تک کوئی نہیں، اس وقت ہون سانو زیادہ دین والے پاسے ٹورن دی ضرورت نہیں، معلوم ہوندا ہے انہاں قریب رہ کے بھی دین نو سکھیا تے سمجھیا۔ بولو انجے گل ہے کہ نہیں؟ یہ صرف تواڈے سمجھاؤن واسطے گل کیتی ہے، ورنہ علامہ احمد سعید خان رحمت اللہ علیہ ورگے کروڑہا اربہا رل کے آون تا بھی میرے محمد دی تھوک مبارک نال بھی کوئی نہیں مل سکدا۔ یہ صرف تواڈے سمجھاؤن واسطے گل کیتی ہے۔ سونا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قرآن مقدس دا مشن لے کے آیا ہے، جیڑے تہن زیادہ قریب قریب رہن والے انہاں نوں تا اللہ پاک نے سرٹیفکیٹ صدیق والی نصیب فرما دیتی۔
مگر جے صدیق قریب قریب رہن والا ہے تو اس اے نہیں آکھیا جو حبش چو آون والا بلال ساڈے محمد دے نیڑے کیوں پیا لگدا ہے، وہ بھی آیا تو وہ صدیق نو پتہ ہے کہ اے بھی آیا تو محمد دے دین دی نسبت دی وجہ تو آیا ہے۔ تو کیا سونا محمد کریم جو چلا گیا ہے، دنیا تو وفات پا گئے ہیں، تو کیا صدیق اکبر نے محمد کریم دے قرآن والے مشن نو چھڑ دیتا ہے؟ یا کسے صحابی آکھے بے جیڑی گل تا نبی پاک دی آئی ہون تو رہا نہیں تو ہون صدیق دا ساتھ دیوان دی کیا ضرورت ہے؟ اے سلسلہ بسلسلہ انجے دین چلدا آ رہا ہے، اے محمد دی محنت دا ثمرہ ہے کہ آج بالکل نالائق قسم دا طالب علم بھی منبر رسول تے بیٹھ کے آج کلیم اللہ بھی تو انہوں قرآن دی آواز بیٹھا سوڑائی دا ہے۔ اے اس تسلسل دا نتیجہ ہے۔ اتنی گل دی سمجھ آئی نے؟ ہون ایک آدمی یہ آتا ہے بس سانو تو صرف محمد ہی چاہیے ہے، بس وہ رہا کوئی سانو تلویاں صحابہ دی ضرورت، بولو تو وہ کافر بن سی کہ نہ بن سی؟ بولو یہ جڑے لوگ اپنے آپ نو آدھنا سا تو محمدی ہیں، محمدی ہیں، مطلب کیا ہے بے جڑے نبی پاک دے رلے سنگت تے صحبت تے محبت چا اپنی جانا قربانہ کرائیں او انہاں دی جان ضائع گئی، وہ کسے کھاتے دے نہیں۔ اللہ نے درجے اس واسطے بیان فرمائیں، ٹھیک ہے میرے نبی دی نبوت نال تو مل سکتا ہی کوئی نہیں، مگر جڑے جڑے میرے محمد دی سنگت نال رلن انہاں نو درجہ بھی تو میں اللہ صدیق والا نصیب فرما دیتا ہے۔ میری گل دی سمجھ آئی نہیں کہ نہیں ہے؟ اس واسطے جڑا اپنے آپ نے صرف محمدی دی رٹ لیندا پرلے درجے دا کافر بندہ ہے، وہ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی سنگت تے صحبت دا دشمن ہے۔ اللہ نے کیوں جتھے سارے مقام تے درجے نبوت تے ختم ہیں، پھر اللہ صدیقین والشہداء والصالحین انہاں دے درجے اللہ کیوں بیان فرمائے؟ مطلب کیا ہے؟ اللہ نے درجہ دیتا ہے بے جنہ لوگاں نے میرے سونے محمد الرسول اللہ دے کٹھے رہ کے جنہ اپنی اکھی نال ویکھیا جو او جبریل میرے محمد تے قرآن دی آیت لے کے آندا پیا ہے، انہیں سمجھو کہ دلائل نال براہین قاطعہ نال۔ اس وقت حضرت علی رضی اللہ تعالی عنہ کو پوچھیا، ایک صحابی نے پوچھیا تو انہوں کیویں لذت محسوس ہوندی ہے کہ تسا بن دیکھے خدا دی عبادت کریں دے ہو؟ وہ سمجھ رہے ہو؟ حضرت علی نے فرمایا بن دیکھے دی میں عبادت کیتی کدی نہیں، سمجھے آئے؟ میں عبادت ہی اس دی کرے نا جنوں میں ویدھاں، حالانکہ قرآن تا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار، کوئی اکھ بھی میروں ویکھ سکدی نہیں ہے تے کوئی اکھ میں رب دی اکھ تو چھپ کے رہ سکدی نہیں ہے۔ تو حضرت علی نے فرمایا بن دیکھے تا میں بھی رب دی عبادت نہیں کرنا، میں ویکھ کے کرنا۔ انہاں فرمایا تسا کیویں ویکھ لیندے ہو؟ انہاں فرمایا سونے محمد پاک دی زبان تے قرآن تے اتنا کامل درجے دا یقین ہے کہ جدہ عبادت کرنے ہیں دل انج معلوم ہوندہ ہے جو سامنے خدا نو ویدھا کھلوتا ہوتا ہے۔ یعنی علمی دلائل دوتے حضرت علی نے اپنے کامل درجے دا یقین دا ایسا ذکر فرمایا ہے کہ محمد دی زبان تے انج دا اعتماد ہے جی میں اساں آور والے وقت نو اپنی اکھی نال کھلے ویدھے ہونے ہیں۔ وہ سمجھ آئی نہیں کہ نہیں ہے؟ اس نو آکھے ویندہ رؤیت قلبی، دل دا ویکھنا، کیڑی شے دا ویکھنا؟ اس وقت اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے بھی فرمایا کہ تو اللہ دی عبادت انج کیتی کر کہ فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ۔ پہلا درجہ تا اے ہے بے خدا دی انج عبادت کر جی میں تو خود اپنی اکھی نال خدا نو ویکھ رہے ہیں۔ اگر فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ، اگر
اتنی تیرے اندر ایمانی قوت استطاعت نہیں تو پھر اس انداز نال عبادت کر کہ کأنک تراہ او اللہ تینوں ویدہ کھلوتا ہے. اس وجہ تو اللہ کریم نے درجے بیان فرمائے ہیں. ہوں جی میں اسا بیٹھے ہیں، ہوں اسا اپنے ایمان تے عمل نو ہی وکھائیں تے اولیاء اللہ دے ایمان تے عمل نو ہی ویکھیے. زمین اسمان دا فرق ہے کہ نہیں؟ ہوں اولیاء اللہ دے ایمان اور عمل نو وکھائیں تے ادو صحابہ کرام دا ایمان اور عمل ویکھیے تے زمین اسمان دا فرق ہے کہ نہیں ہے؟ وہ ہے نا. تو اسے واسطے اللہ کریم نے درجات دا ذکر فرمایا ہے. جیویں جیویں میرے محمد محبوب نال تعلق تے وابستگی زیادہ مضبوط ہوندی وی سی، انجے اللہ اس مومن نو جنت دا درجہ بھی نصیب فرما دے سی. اس واسطے اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر ایک حبشی آیا. توجہ ہے تواڈی؟ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر جو آیا تو او دے ذہن دے اندر اے آئی کہ شاید کہ اللہ دے پیغمبر دی صحبت دے اندر فوقیت یا نبی دی قربت یا نبی علیہ الصلوۃ والسلام دے نال محبت تے سنگت دا معیار اس بندے نو ملدا ہے جڑا شکل دا بھی سوہنا ہوئے تے قوم قبیلے دا بھی اعلیٰ خاندان دا ہوئے. اس دے ذہن وچ ایک گل بیٹھی ہوئی آئی. نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر آیا، اجا کلمہ کوئی نہ پڑھیا. پہلے پوچھدا ہے یا رسول اللہ میرا تواڈے آر رنگ بھی نہیں، میں ہاں بھی حبش دا تے میں تواڈی طرح سونا بھی نہیں، میری شکل بھی تواڈے سامنے، میں تا کالا کلوٹا قسم دا ہاں. تے مینوں اے دسو بھی اگر میں تے محمد دا کلمہ پڑھ لواں تا مینوں بھی دن قیامت دے جنت اور تے محمد دی سنگت نصیب ہو سکتی ہے؟ شکل تو میری تواڈے سامنے، میں ہاں بھی غلام قسم دی قوم دا بندہ، سونا بھی کوئی نہیں ہاں. اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا یار گل یہ کہ اتھے تے تو ہے کالا، میں محمد پاک دا کلمہ پڑھ کے میں محمد دی سنت تے سیرت تے عمل کر، جنت وچ اللہ تینوں حسن اتنا دے سی، اتنا چمکار دے سی کہ 1000 میل تک تیرے چمکار دیاں کرنا اللہ جنت وچ پیدا کر دے سی. شرط کیا ہے کہ میں محمد کریم دا کلمہ پڑھ تے عمل بھی اسے تے کر. وہ سمجھ آئیے کہ نہیں آئی؟ کلمہ بندہ پڑھے تے عمل نہ ہوئے. نبی علیہ الصلوۃ والسلام نے جدہ یہ فرمایا نا، ایک صحابی اٹھی کھلوتا جڑا اگے بھی سونے پیغمبر دی صحبت جران والا ہا. یا رسول اللہ وت میرے حق وچ بھی دعا فرماؤ جو اللہ مینوں بھی وہ درجے نصیب فرمائے. ایک انہاں دے اندر چاہت ہوندی ہے کہ سانوں جتنا زیادہ تو زیادہ ساڈا نبی نال تعلق تے محبت پیدا ہو جائے. نبی علیہ الصلوۃ والسلام جدوں اس نو ویکھیا نا تو اللہ دے رسول نے فرمایا گل ہے کہ عمل وہ کرو جیڑا میں اس حبشی نو دسیا ہے، مگر جیڑا بندہ ماں پیو دی نا فرمانی کریندا ہے اس بندے نو دن قیامت دے میں محمد دا دیدار نصیب نہیں ہوگا. دیکھیا اس نو فرمایا کلمہ پڑھ تے ادو تے کے کر عمل کر. دوسرے پوچھے تو نال اللہ دے رسول نے اس چیز دی بھی نال وضاحت کر دیتی ہے. تو یہ کیا مطلب ہے؟ بھئی تسا ہن ایک بندہ اے حدیث جو پڑھے تو آکھے یار اس صحابی چ گناہ ہو سی تو اللہ دے رسول نے انہوں یہ گل کیتی ہے. وہ سمجھیں پے ہو؟ جڑے ہوندے نا اندر دے گھوڑے کھوٹے وہ پھر اعتراض کریں دے میاں اس صحابی پوچھیا تے اللہ دے رسول نے فرمایا کہ ماں پیو دی نا فرمانی جڑا نہ کرے سی او دن قیامت دے میں محمد دے کٹھے ہو سی. اللہ دے رسول جو صحابی نو آکھیا تو معلوم ہوندا اس وچ اے جرم ہائی تا اللہ دے رسول نے فرمایا.
اچھا ہوں میں ہر جمعے تے تانوں آیت پڑھ کے سڑائی نا، ہوں جہے جمعے تے مسئلہ ایک آ گیا وہ ہو گیا، ہوں یہ کہ مطلب ہے پچھلے جتنے میں جمعے پڑھائیں وہ جتنی بھی منافقت یا علامت آئی وہ ساریاں تواڈے وچ آن تاں ہی میں پڑھ کے سنائی۔ ایک بطور اصلاح دے اللہ دے پیغمبر نے فرمایا، اللہ دا پیغمبر صرف اپنی مخاطب قوم واسطے مسلح نہیں بن کے آیا، مسلح انسانیت بن کے آیا، مسلح کائنات بن کے آیا ہے۔ محمد دا ہر فرمان جڑا موقع محل تک محدود نہیں ہوندا، محمد کریم دا ہر فرمان قیامت تک آون والی انسانیت دا اصلاح دا درس بن کے آتا ہے۔ خیر بہرحال نبی علیہ الصلوۃ والسلام نے ایک تریہ صحابی اٹھی کھلوتا، محفل ویکھو نا، معلوم ہوتا ہے سوڑے پیغمبر دی محفل دے اندر صرف دین دیاں ہی گلاں ہوندیاں، اے ارلے پرلیاں گپاں شپاں کوڑ بھتوڑ کوئی نہ ہوندے۔ رحمت للعالمین دی محفل بھی رحمت بھری ہے۔ پھر صحابی نے پوچھا یا رسول اللہ، ایک بندہ ایڈے اچھے اچھے عمل کردہ ہے تو پھر اس بندے نو بھی اللہ کریم انیار حسن نصیب فرما دے سی۔ ہوں تیسرے بندے ہوں جڑا ہائی دوسرا انہوں آکھا جڑا ماں پیو دی نا فرمانی نہ کرے، ہوں تیسرے بندے نو اللہ دے رسول کیا پیا فرما دا؟ اس نے کہا یا رسول اللہ مینوں بھی انجے حسن مل سی جنت وچ۔ اللہ دے رسول نے فرمایا کہ دن قیامت دے اس بندے دے اعمال تے نیکیاں اتنیاں ہوون کہ پہاڑ بھی اس نیکیاں دا وزن جلن واسطے تیار نہ ہوئے، اتنا وزن ہوئے اس دے اعمال دا نیکیاں دا، مگر اس نے اگر اللہ دی اس نعمت قرآن دی نا فرمانی کیتی ہے تو اللہ کریم انہوں بغیر حساب دے جہنم وچ داخل کر دے ہونا ہے۔ تو مطلب کیا ہے؟ نیکیاں دا دار و مدار ہے لا الہ الا اللہ۔ جب تک لا الہ الا اللہ دی ضرب سینے چ نہ لگاوے، دل تے نہ لگاوے، لکھاں نیکیاں کرے انجے جہنمی دا جہنمی ہے۔ جس نے دل نو ستھرا کر کے لا الہ الا اللہ بہایا ہے، پھر اگلے حصے محمد الرسول اللہ، محمد دی سیرت سنت عمل کر کے دکھایا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا او تے میں انج رل کے جنت چ ویسا ہے جویں انہاں دو انگلی دے اندر فرق کوئی نہیں ظاہر ہوندا پیا، جویں اے دو کٹھیاں ہیں انج او میں محمد دا امتی بھی میرے نال رل کے جنت ہی داخل ہوئے۔ اس سارا ذکر کرنے دے بعد اگو اللہ فرماندا ذالک الفضل، اے میں رب دا تواڈے تے کہ ہونا ہے، اے فضل ہے۔ جڑے عمل کیتے نے او تے تانوں جنت مل نہیں جانی ہے۔ ذالک الفضل، جنت دا بھی مل جاونا تے جنت وچ محمد دی سنگت دا مل جاونا اے رب دا فضل ہونا ہے۔ اس واسطے اللہ دے قرآن نے کچھ لوگوں دا نقشہ بیان فرمایا ہے۔ ان الذین یکفرون باللہ ورسلہ وَيُرِيدُونَ أَن يُفَرِّقُوا بَيْنَ اللَّهِ وَرُسُلِهِ وَيَقُولُونَ نُؤْمِنُ بِبَعْضٍ وَنَكْفُرُ بِبَعْضٍ وَيُرِيدُونَ أَن يَتَّخِذُوا بَيْنَ ذَلِكَ سَبِيلًا اولئک هم الکافرون حقا۔ چلو اور تفسیر کائی نہیں سے کریں دے، اس سے آیت دا ترجمہ تو سنائیے نا۔ ان الذین یکفرون باللہ والرسل، ان
پکی بات ہے الذین او لوگ یکفرون جو کفر کرتے ہیں باللہ اللہ کے ساتھ ورسلہ اور اس کے رسولوں کے کہ کریں دیں یکفرون کہ کر دیں کفر ایک اگوں اللہ فرماندا ہے انہاں دا کفر کیڑا ہے پہلے تو گل کیتی ہے بھی کفر کرے دیں اور اللہ اس کفر دی وضاحت پیا کردا ہے کہ وہ کفر کیڑا کریں دیں وَيُرِيدُونَ انہاں دے دل دی چاہت اور خواہش یہ ہے ان یفرقوا بین اللہ والرسل او چاند تاکہ لوگاں نو سمجھ اے آوے کہ اللہ دی گل ہو رے تے اللہ دے رسولاں دی گل یفرقوا فرق کرے دے او سمجھے دے پے ہو اچھا انہاں دا اے فرق کر کے تے کفر کرنے دا مقصد کیا ہے اس کفر نو ناپسند کیوں کیتا ہے وجہ کیا ہے وَيَقُولُونَ نُؤْمِنُ بِبَعْضٍ وَنَكْفُرُ بِبَعْضٍ او کدی کدی اللہ دی گل من لیندن تے ادو رسول دا انکار کر دیندن تے کدی رسول دی من کے تے اللہ دی گل دا نؤمن ببعض کچھ گلاں ادو من لیاں کچھ گلاں ادو من لیاں وَنَكْفُرُ بِبَعْضٍ تے کچھ گلاں دا قرآن دا انکار چا کریں دین تے کچھ میرے محمد دے فرمان دا انکار چا کریں دین انہاں دا مقصد کیا ہے ان یتخذوا بین ذالک سبیلا اے اصل چاندے بین ذالک ادے قرآن کھلا ہے ادے محمد خیر الانام کھلا ہے تے اے اللہ تے اللہ دے رسول نال کفر کرنے والیاں دی خواہش کیا ہے بین ذالکا اسا وچالے وچوں ٹپ ونجائیں او سمجھیں دے پے ہو کچھ ایدیاں مان لیاں کچھ ایدیاں مان لیاں وچالے چ کھلوویے تاکہ ویکھن والے اے سمجھیں جو میاں قرآن نو ہی منین دین تے نبی نو ہی تے اصل چ نہ او قرآن نو منن والے ہوندے تے نہ بین ذالک سبیلا وچالے والا رستہ اپنائندے اے اللہ اے سارے قرآن دا بھی انکار نہیں کریں دے تے نہ سارے تیرے پیغمبر دی سنت دا انکار کریں دن کچھ ادو منیں دن تے کچھ انہاں دے بارے تیں رب دا فیصلہ کیا ہے اللہ ہن انہاں دے بارے تیری شریعت دا کیا فیصلہ ہے ہن توجہ کیتی بیٹھے ہو جیڑے آدن کہ اے بھی ٹھیک ہیں تے اے بھی ٹھیک ہیں اسا انہاں دا جوڑ بناونا ہے اسا تا کسے نو کچھ نہیں آکھنا اسا وچالے وچوں ٹپ وینا ہے اللہ دا واسطہ ہی نے
سورہ آل عمران دی غالباً میں اے آیت پڑھی ہے دا ترجمہ ویکھ لویا ہے جیڑا وچالے دے اندر کھلوتا ہے بھاویں اپنے آپ دا دعویٰ بریلوی یا دیوبندی یا محمدی یا نقشبندی یا سہروردی یا قادری یا پادری یا اچا یا جھکے دا دعویٰ کریندا ہے اللہ دا فیصلہ کیا ہے اولئک هم الکافرون حقا اے پکا ٹھکا کون ہے ہون بولے سارے دے کیوں اے دے وچ کسے ملہ دی عزت دا معاملہ نہیں اتھے معاملہ ہے میرے محمد دی عزت دا میرے دین دی عزت دا معاملہ ہے اس وجہ تو اللہ فرماندہ اولئک هم الکافرون حقا ایو جے بندے دے کفر دے اندر شک دی بھی گنجائش کوئی نہیں ہے حالانکہ اللہ اتنا بھی آکھ سکتا ہے اولئک هم الکافرون اے کافری نے مگر اگو قید لگائیے حقا اے دے پکے ٹھکے کافر جنہاں دے کفر دے اندر شک دی گنجائش کوئی نہیں ہے اس وجہ تو اللہ کریم نے فرمایا ہے او لوگو جویں جویں میرے محمد رسول اللہ نال تعلق تے محبت تے وابستگی زیادہ پیدا ہوندی جانی انہیں دن قیامت دے جنت دے درجے بھی میں اللہ زیادہ نصیب کر دینے معلوم ہویا صرف کلمے پڑھن نال گزارا نہیں چلدا لا الہ الا اللہ دا تعلق دل نال ہے تے محمد رسول اللہ دا تعلق بندے دے عمل نال ہے جداں اے دو جزاں پیدا ہو جاویں ایو جائے بندے نو اللہ نے جنت بھی دیونی تے نال محمد دی سنگت بھی نصیب کر دیونی صحابہ کرام دے بارے حدیث شریف دے اندر آندا ہے حضرت کعب بن اسلمی رضی اللہ تعالی عنہ اے اکثر آ کے اللہ دے پیغمبر کولو رات گزرین دے ان انہاں دی دل دی چاہتے ہوندی آئی تاکہ میں محمد کریم دے نال رات گزاراں تاکہ پیغمبر دے رات والے عملہ دا بھی مینوں پتہ چلے کہ راتی محمد پاک کیڑا کیڑا عمل کریں دے اللہ دے پاک پیغمبر دا تو معمول آئی اللہ کریم نے فرمایا قم اللیل الا قلیلا نصفہو او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ نے فرمایا ادرات دا ویلا ہوئے اس لے اٹھی کھلوتا کر میرا پیغمبر تہجد نوافل پڑھے کر تے اس دی ہر رکعت دے اندر رتل القرآن ترتیلا میرا سونا پیغمبر جم جم کے ٹھہر ٹھہر کے وڈے ترنم نال قرآن نو پڑھیا کر اللہ دے پیغمبر دی عادت شریف اے ہو دی آئی کہ جد تہجد دے اندر قرآن محمد کریم پڑھ دے او تو سونے پیغمبر دیاں اکھاں مبارکیں چوں آنسو فر فر واندے پے ہوندے اللہ کریم نے فرمایا رتل القرآن ترتیلا میرا پیغمبر تو مینوں سونا کر کے ادھی راتی قرآن سنایا کر تیرے اس قرآن دے سناون دا نتیجہ اے نکلنا ہے ادو تیرے قرآن نو سن کے میری رحمت ٹھر دی پئی ہونی ہے ادو تے پیغمبر دے دل دے غم نو میں اللہ نے مٹھا دے
دیونا ہے۔ ایک موقع تے بارے حضرت کعبہ دے اللہ دے پیغمبر دے اٹھی من دا ٹائم ہویا، میں پہلے لوٹا پانی دا بھی بھر کے رکھ دیتا، مسواک بھی محمد کریم دا رکھ دیتا۔ اللہ دے پیغمبر آئے تا وکھیوں نے کہ لوٹا ہی پہلے بھریا پیا ہے، مسواک بھی پہلے رکھیا پیا ہے۔ اللہ دے پیغمبر نے کعب نو ویکھ کے خوشی دا اظہار فرمایا تے رحمت نبوت جڑی ہے فلٹ چ آئی کھلی آئی۔ اللہ دے پیغمبر نے کعب نو فرمایا سلما شیتا، او کعبہ منگ جو کچھ منگنا ہے۔ اللہ دے رسول فرمایا سلما شیتا، جو منگنا ہی منگ۔ حالانکہ دیکھو سونے محمد کریم دی مالی حیثیت تو یہ ہے کہ 7 دن پیغمبر نو کھانا نہیں ملتا، مگر رحمت نبوت سمندر طرح ایک چھل چڑھیے تو پیغمبر نے فرمایا سل یا رسول اللہ مینو ہور کچھ نہیں چاہیدا، میں صرف چاہنا کہ دن قیامت دے جنت چ بیتا ہے محمد دی سنگت نصیب ہو جائے۔ اللہ دے پیغمبر نے فرمایا اعنی علی نفسک بکثرت السجود، اور بھی کوئی شے منگنی ہے تا منگ۔ آکھن لگا نہیں مینوں اور کچھ نہیں چاہیدا، مینوں صرف دن قیامت دے جنت جتا ہے پیغمبر دی رفاقت مل جاوے۔ اللہ دے پیغمبر نے فرمایا چنگا ول میری مدد کر، میری مدد کر، جے میری سنگت چاہنا ہے تب کثرت سجود، کثرت نال نفلی عبادت کیتی کر، کثرت نال رب دے نام دے سجدے کیتے کر، تہجد پڑھی کر، نوافل ادا کیتے کر۔ مطلب کیا ہے؟ کعب دے ایمان تے تا پیغمبر نو یقین ہے، عمل تے تا پیغمبر نو یقین ہے، اس وجہ تو پیغمبر نے فرمایا ہے نوافل کثرت نال پڑھے کر، جویں جویں کثرت نال عبادت کرے دا ویسے مینوں اللہ نال امید ہے کہ تینوں دل قیامت دے اللہ نے میرے کٹھے جنت دا داخلہ نصیب کر دینا ہے۔ تلے محمد کریم گلاں پیا کریندا ہے، اتو اللہ نے آیت نازل فرما دیتی ہے من یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ۔ کیڑا مزہ آیا اسی تلو صحابی گل پہ کردا ہے، اللہ اس دے ایمان دیاں شہادتاں قرآن بڑھا کے نازل فرما دیتی۔ اللہ نے فرمایا میرا سونا پیغمبر صرف ایدے واسطے نہیں، اسا قیامت تک قانون بنا دیتا ہے، جیڑا بھی انجے جیویں ایک حل ہے نا تڑپ داتا ہے محمد دی محبت ہے، جیڑا بھی بندہ اسے طرح تیرے نال محبت رکھ سی اونوں بھی دن قیامت دے جنت جتا ہے محمد دی سنگت نصیب فرما دے۔ منافق دا کیا ٹھکانہ ہو رہا ہے؟ جیڑا کلمہ پڑھدا ہے وقت ساتھ دے ہو بھئی ساڑھے خطیب صاحب جڑے ہر جمعے تے داڑھی منیاں نو چونڈی ضرور مار رہے ہیں، چونڈی والی گل نہیں، میری تو کوشش ہوندی ہے کہ میری مسلمان قوم دے دل دے اندر محمد کریم دی سچی محبت پیدا ہو جائے۔ ساڈا کام ہوندا ہے راہ جڑا سدھا قرآن نے دسیا او وکھاونا، کسے نو کھلے نال دا عمل کراونا ساڑی ذمہ داری نہیں ہے۔ البتہ ساڑے کول جڑا ہتھیار ہے او ایو ایسا دعا کر سکتے ہیں جو اللہ ہر مسلمان نو سنت نبویت عمل دی توفیق نصیب کرے۔ بھائیو ایک بہت بڑا جرم ہے، بہت بڑا جرم ہے، جتنا تو اس نو غیر اہم سمجھے ہے اتنا قدر اس دی اہمیت شریعت نے بہت بڑی بلند بیان فرمائی۔ اس نو چھوٹا جیا جرم مت سمجھ، البتہ تیرے میرے ذہن دے اندر یہ ہوندا ہے میاں
نیکیاں تو ساڑیاں کوئی نہیں، اللہ دی رحمت نال بیڑے پار ہو سن، یہ آنکھ بانے ہے۔ اللہ قرآن وچ فرماندا ہے فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا، انسان میں تینوں کان بھی دیتے ہیں تے اکھاں بھی دیتی ہیں۔ کیوں دیتی ہیں؟ ہدیناہ السبیل، تاکہ تو کناں نال بھی سنے تے اکھاں نال ویکھیں۔ تینوں اسا سارا کچھ اس وجہ تو دیتا ہے، ہون اما شاکرن او کفورن، ہون تیری مرضی شکر گزار میرا بندہ بن ون یا کافر بن جا، اساں تیرے واسطے دوئیں رستے کھول کے ظاہر کر لیتے۔ اللہ اپنی ہدایت واسطے بندے نو دو اکھی دیتی ہیں تے اللہ دی اپنی رحمت انی ہے او دی رحمت ہی اکھی والی ہے۔ جے تینوں زندگی پر امن گزارن واسطے اللہ نے دو اکھی دیتی ہیں تے رحمت نو بھی اللہ نے اکھی دیتی ہیں بے چٹا اس نو مارے جیڑا تیرے ہاں نال ڈھکن والا ہوئے۔ انہیں انے وات جپا نہیں مار چھڑے دی رحمت۔ اللہ دے رسول کولو صحابہ کرام وہ جڑے صحابہ دے بارے اللہ دا رضی اللہ عنہ، میں انہوں تے راضی ہاں، پھر بھی پیغمبر فرماندا ہے جنت تاں مل سی یہ ماں پیو دی نا فرمانی نہ کرے۔ مطلب کیا ہے؟ جب تک پیغمبر دی سنت مکمل ایمان اور عمل نہ پیدا ہوئے اس وقت تک بخشش دی گنجائش کوئی نہیں۔ بھائیو، سونا محمد کریم مسجد نبوی بن گئی، ممبر ہائی کوئی نہ۔ نبی علیہ السلام کھڑے ہو کے خطبہ جمعہ ارشاد فرمائی دیا، ایک کھجی دا سکا مٹھ او نال محراب دے رکھے ہوئے آئی، اللہ دے پیغمبر اینج کدی اس مٹھ تے اینج ٹیک لا کے کھلو کے تے خطبہ ارشاد فرمائی، صرف اینج اتے ہاتھ رکھ کے تے ٹیک لا کھلو۔ پچھلی عمر دے اندر سونے محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا وجود بنسبت پہلے دے تھوڑا جیا بھاری ہو گیا، تو نبی علیہ السلام کھلوتے کھلوتے تھک پوینا تا اینج کر کے اس مڈ نال ٹیک چلائے دے۔ ایک صحابی نے سوچیا یار سونا نبی کھلو کھلو کے تھک وہی دن، انہاں مشورہ کیتا یا رسول اللہ اگر اجازت ہوئے تو تواڈے واسطے اساں ممبر نہ بنا چھوڑیے۔ نبی علیہ السلام نے فرمایا اگر بن سکتا ہے تو ٹھیک ہے، بہتر ہے۔ یعنی نبی نے ممبر نو پسند فرمایا، ممبر بن کے آ گیا۔ اس ممبر تے بیٹھ کے سونے محمد کریم نے خطبہ جمعہ جدو شروع کیتا، تقریر بیان خطاب شروع فرمایا، تو دوران خطبہ دے او جڑا سکا مڈ آئی نا کھجی دا، او صحابہ کرام نے چاہ کے تھوڑا جہا محراب تو پرا ہٹا کے چ رکھیا، کیونکہ اگے تو اتھے مڈ پہ ہوندا ہی، ہن اس مڈ والی جا تے ممبر آ گیا، انہاں مڈ چاہ کے تھوڑا جہا سائڈ تے چ رکھیا۔ نبی علیہ السلام خطبہ ارشاد فرمائدے پے ہن تے یک دم سونے نبی نو محسوس انج ہویا جی میں معصوم بچہ ماں تو جدا ہو کے بلک بلک کے نہیں روندا، انج سسکیاں دی آواز آئی۔ اللہ دے پیغمبر نے ادھے آدھے ویکھیا، ہن رون والا نظر کوئی نہیں آندا پیا، مگر رواڑ دا آواز تو پیغمبر سن رہے ہیں۔ دوئی وری آواز سنی، تیسری مرتبہ تو سونا پیغمبر اجے اتھے ہی ممبر تے تشریف فرما ہن، جبرائیل امین تشریف لے آئے۔ انہاں فرمایا کہ اللہ کریم پہ فرماندا ہے کہ ہور کوئی نہیں روندا پیا، وہ سکا مڈ کھجی دا تے محمد دی جدائی دی وجہ تو روندا پیا ہے۔ سکے مڈ وچ روح ہے؟ بولو تو صحیح یار، کوئی جان ہے؟ مگر سونے محمد نے صرف انجا ہاتھ رکھے، عرق رکھی، اس عرق دی نسبت دی وجہ تو اندازہ ہی نہیں لگا سکتا کہ سکے مٹھ دے اندر بھی محمد دی محبت اللہ کیویں دی پیدا کر دیتی ہے۔ حالانکہ سونا پیغمبر کوئی انہوں
جفی پا کے ملدا کوئی نہ صرف انجے ہاتھ رکھدا ہے اس ہاتھ دی نسبت دی بھی جدائی برداشت نہیں کر سکیا تے تو دس سوڑے محمد دے پورے چہرے نو منا کے گندیاں نالیاں سٹینا وہ تو سکا مڈ ہے وہ دے کول تو اللہ پوچھنا ہی نہیں بھئی تو کیوں نہ رننا وہ تو درخت ہے جمادات ہے مگر محمد دی محبت دی وجہ تو اللہ دے پیغمبر نے اے نہیں فرمایا جو اینو کوہاڑے نال ٹکو تے چھوڑے بناؤ تے اینو بال چھوڑو نہیں محبت رسول دی پھر نبی نے بھی ایسی عزت کیتی ہے اللہ دے رسول نے فرمایا اینو انجے چاہ کے بہر نہ بھکا سٹیا ٹوہ کھٹو تو اینو بڑے عزت تے احترام نال دفن کر چھوڑو جس نال نسبت پیدا ہوئی ہے اللہ دے پیغمبر اس دی اتنی عزت تے قدر کردہ ہے تو سوڑے محمد پاک دا کلمہ پڑھ کے نبی پاک دی امت دی نسبت رکھ کے تے نبی دی داڑھی چے ہاتھ گھات کھلو میں تو پھر اے نہ سوچے کر کے اللہ آپ پہ رحمت نال معاف کر چھوڑے سے اللہ فرماندہ ہے رحمت نال تو انہوں نے معاف کرے نے ہیں جنہ دی زندگی چ میں رب دی رحمت آ جاوے پھر بشری تقاضے نال کو غلطی ہو جاوے تو میں اللہ رحمت دے میڑے پھیر کے صاف کر دے رحمت نبوت دا خزانہ تا میرا محمد پاک آیا تو اس دی جدہ عزت نہیں کیتی تو میری رحمت نبی دے دشمن نو تا ہاں نال نہیں نہ لے دی تاں اللہ کریم نے نہیں قدر ودے نہیں یار یہ ٹھوکی بیٹھے ہو سے 2 بجے پڑھی یہ اڑائیں دا اللہ دے محبوب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کو ایک صحابی آئے آکھن لگا یا رسول اللہ ایک بندہ ہے کسے نال دین دی محبت رکھ دے دین دی وجہ تو اس بندے نال پیار و محبت کر دے مسئلہ کلیم اللہ گئے اس نے ابو بکر صدیق نو ڈٹھا تا کوئی نہیں مگر او دیاں شہادتاں قرآن دیاں پڑھ کے تے او دے نال محبت پیدا کریں دے بلال نال محبت پیدا کریں دے اے او حدیث میں توڑے سامنے بیان پیا کریں جنہ دے جیری حدیث دے متعلق تمام محدثین کرام نے اس حدیث نو متواتر رکھیا ہے کہ تواتر نال اے حدیث آ رہی ہے اللہ دے پاک پیغمبر کو لو صحابی نے پوچھیا یا رسول اللہ ایک بندہ کسے دیندار شخصیت نال محبت پیدا کردہ ہے یعنی اس نے صدیق نو ڈٹھا تا کوئی نہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو ڈٹھا تا کوئی نہیں ابو سفیان نو ڈٹھا تا کوئی نہیں بلال نو ڈٹھا تا کوئی نہیں صحابہ کرام نو ڈٹھا تا کوئی نہیں ہے مگر اس نال پیار و محبت کردہ ہے یا رسول اللہ کیا دل قیامت اللہ کریم اس محبوب بندے نال اس بندے دی ملاقات کرائے گا یا نہیں کرائے گا اس نال دن قیامت دیو دی ملاقات ہونی ہے یا نہیں ہونی مگر محبت دی اصل نسبت کیا ہے دین کیڑی نسبت کیا ہے دین دی نسبت نال محبت کریں دے اس نے ایک تا محبت کی تیئے کہ اس بندے نے اللہ دے قرآن نو کھول کھول کے سنایا ہے اس بندے نے میں نو راہ سنت وکھا دیتا ہے اس بندے دی وجہ تو میں تھڑکے ہویا راہ ہدایت آ گیا اس بندے دی وجہ تو میری اے عملی کوتاہی دور ہو گئی ہے اس نے دین دی نسبت دی وجہ تو کسے مومن بندے نال پیار کیتا ہے
ہے، مثلا صحابہ کرام نال کیتا ہے، یا کسے اولیاء اللہ نال کیتا ہے، کسے اللہ دے ولی نال محبت کیتی، اس دا دین دی نسبت دی وجہ تو کیتی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا المرء مع من احبا، جس بندے نے جس نال دین دی وجہ تو محبت کیتی، اللہ دی قسم اللہ پاک دن قیامت دے اس تے اس نو دوواں نو رلا کے جنت دا داخلہ دے دینا ہے۔ تے کیڑا مزہ ہووے کہ تو تے میں صدیق اکبر دے نال جنت چ ویندے پئے ہوئی، صحابہ کرام دے نال جنت چ ویندے پئے ہوئی، تے جڑا صحابہ نو کتے طرح بھوکڑا لے انہیں سمجھو کہ او دا نبی دی نبوت نال تعلق کوئی نہیں ہے، اس دا رب دے قرآن نال تعلق کوئی نہیں ہے۔ اس وجہ تو اللہ دے قرآن نے تا صحابہ کرام دے ایمان دیاں شہادت دے دیتیاں، کتب فی قلوبہم الایمان۔ او میرا محمد الرسول اللہ، تیرے ہر صحابی دے دل دوتے میں اللہ نے ایمان اللہ بول لگا دیتا ہے، انہاں دے دل دے اندر لا الہ الا اللہ لکھیا کھلے، انہاں دے عمل دے اندر سنت محمد الرسول اللہ موجود ہے۔ معلوم ہویا ایماندار نال محبت رکھن والا بندہ یو جے بندے نو اللہ کریم دل قیامت دے کٹھا کر دینا ہے۔ مینوں اللہ نال امید ہے، مینوں اپنے باپ نال خونی محبت بھی ہے، دینی نسبت دی وجہ تو محبت بھی ہے۔ میرا دل لگتا ہے کہ احمد سعید نے قرآن و سنت دی تبیین دا حق ادا کر دیتا ہے، مشن قرآن دا کھول کھول کے بیان کیتا ہے۔ اس وجہ تو کلیم اللہ نو دے نال محبت ہے، تے نبی دے فرمان دے مطابق انشاءاللہ مینوں اللہ نال امید ہے احمد سعید تے کلیم اللہ بھی کٹھے جنت چ داخل ہونا ہے، کیونکہ اس مرد مجاہد نے اللہ دے قرآن دا سودا نہیں کیتا، سوڑے محمد دی سنت دا سودا نہیں کیتا۔ اس وجہ تو اسے مسجد دے محراب دے اندر احمد سعید نے گردن تے خنجر تا جھل لیا گئے، مگر قرآن علیہ مسئلے نو بیان کرن تو نہیں رہا۔ اس نے جیلاں تا کٹیاں ہیں، اپنی اولاد دے مقابلے تے مخالفتا تے عداوتا تا جھل لیا ہیں، مگر ویو مرد مجاہد ادا ینصرکم اللہ فلا غالب لکم۔ او لوگو اللہ دا وعدہ ہے، جڑا اللہ دے قرآن نو جفا بار کے رکھ دائی او دے ہوتے اللہ کہنو غالب نہیں ہون دیندا۔ جڑا اللہ محمد سعید گھنٹا گھنٹا عربی دے اندر بن دیکھے محمد دیاں تعریفاں دے خطبے پڑھ چھوڑے داغا، تا ول یقیناً جڑے وال پیغمبر نال جے انہوں محبت انج دی آئی، تا اللہ دا رسول تا فرماندہ المرء مع من احبا، جس بندے نو جس نال محبت ہوندی ہے تا دل قیامت اللہ اس تے اس نو کٹھا کر چھوڑیندا ہے۔ ول مزہ آندا پہ ہونا ہے، سوڑا محمد جنت دے اندر ہوئے تے احمد سعید دی سنگت چ بیٹھا ہوئے تے اتو ول محمد کریم فرماوے احمد سعید بلوچا تو انج عربی دا خطبہ پڑھ کے میریاں تعریفاں کر۔ اس بندے نے اسے واسطے انہاں ایک دن آکھے آئی کہ مینوں لوگ آدھن گستاخ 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 رسول، انہاں ایک دن اپنی زندگی چ فرما دیتا۔ انہاں کہ گل ہے میں سوڑے نبی دی تعریف عربی خطبے چ کرے نا تسا ترجمہ چ کرو نا تے میں کوڑا تسا سچے ہو گئے۔ میں اپنی اکھاں دیکھا تو ہم دسیا، میں پہلی میری جدہ میں گیا نا عمرے تے جس وقت میں گیا حاجی عارف صاحب اجے زندہ ہے، اتھے گئے اسے تے میں نے اس اپنے کفیل نال عربی جڑا اس دا کفیل آئی اس نال ملاقات کراون واسطے لے گیا۔
یہ میں اپنی اکھاں نال ویکھیا ہے۔ پہلی دفعہ جدوں میں عمرے تے گیا، اگاں گئے ہیں وہ جڑا عربی کفیل آئی، وہ ابا جی رحمت اللہ علیہ دا عربی خطبہ لا کے تے جھوم رہا بہ کے، تے مینوں وہ کہندا عربی چ، اس مینوں آکھیا بھی گل یہ ہے بھئی یہ جویں خطبہ عربی فصاحت نال بیٹھا پڑھدا ہے، معلوم ہی نہیں ہوندا جو یہ بندہ اجمی ہو سکتا ہے۔ یہ جی تو فصیح عربی سن نہیں آندی جویں فصاحت نال عربی دے الفاظ وچ محمد دی تعریف کر رہے ہیں۔ تو بہرحال مقصد یہ ہے بھائیو، اللہ دے قرآن نال محمد دی سنت نال محبت پیدا کرو، جویں جویں زیادہ محمد کریم نال تعلق پیدا ہوتا ویسی دن قیامت دے اللہ کریم سنگت بھی محمد کریم دی نصیب فرما دے سی۔